اللہ دے نبی نے کوئے تور تے آنکھ عرض کی تھی یا اللہ انہوں اپنے کھان جو گانی سے ملتا دنیا نو پیا بانڈے دے اللہ نے رجا فرمایا موسیٰ جدو تو سائے عرض کر دی تھی موتی ساری زندگی داری دکھونوں کٹھائی دے دیتا انہیں سارا میری راج بانڈ دیتا نانو 10 گنا کر کے زیادہ دیتا انہیں او بھی میری راج بانڈ دیتا انہوں میں 10 گنا کر کے اور زیادہ دیتا انہیں او بھی میری راج بانڈ دیتا انہیں معاملہ انج بن گیا ہے وہ قرضہ چڑھی جاندہ میں لئی جانا ہوں چڑھی جاندہ میں نبی کریم نے فرمایا تو ہڈ کل اللہ دا مہمان مہینہ رمضان شریف آ رہے ہیں حضور علیہ السلام نے فرمایا صحابہ ادیاں راتاں دے وچ ایک رات ایسی ہے جڑی 1000 مہینے تو زیادہ افضل رات آ رہی ہے فرمایا ادھے نفلہ دا ثواب سنت دے برابر تے سنت دا ثواب فرض دے برابر تے فرض دا ثواب برابر 70 گنا زیادہ فرما دیندہ ہے ایڈا مطلب ہے کہ نبی کریم نے رمضان شریف دے آمد تو پہلے صحابہ نو رمضان دی تیاری کرائی آج جڑے میرے نوجوان آج محفل کروان والے میں انہوں نے مبارک بات پیش کرنا کہ انہاں رمضان شریف دے آمد تو پہلے مینوں تے تو ہنو اوہی نبی پاک دی سنت ادا کیتی ہے کہ رمضان شریف دے آمد تو پہلے انہاں رمضان شریف دی تیاری دا پروگرام رکھ لے کہ او رمضان شریف دی تیاری کریے آج تو روزیاں دی نیت کر لو کہ اس سال میں انشاءاللہ سارے روزے رکھنے نے آیا یہ رمضان دا مہینہ جدے وچ اساں قرآن نازل کیتا اسی سال بعد اپنے بچے دا برتھ ڈے منانے ہیں سالگرہ منانے ہیں یہ جڑا رمضان شریف آ رہے نا یہ قرآن دی سالگرہ دا مہینہ ہے ارشاد فرمائے شہر رمضان الذی انزل فیہ القرآن قرآن مجید اندر اللہ کریم نے ارشاد فرمایا فرمایا کلن فی کتاب مبین کائنات دی ہر چیز قرآن چھے حضرت امام غزالی رحمت اللہ علیہ کو ایک بندہ آیا تو انہیں عرض کی تھی حضور قرآن وچ اللہ نے ستاریاں دی چال دا ذکر فرمائے تو ہاڈا دعویٰ ہے کہ قرآن وچ سارا کچھ مگر قرآن مجید اندر ستاریاں دی سیدھی چال دا ذکر ہے الٹی چال دا ذکر نہیں امام غزالی رحمت اللہ علیہ نے فرمایا قرآن مجید کس آیت ہے سیدھی آیت چال دا ذکر ہے انہیں اکھا اس آیت ہے کلن فی فلکی یسبحون آپ نے فرمایا کہ قرآن دی اس آیت ہے ستارے دی سیدھی چال دا ذکر ہے کلن فی فلکی یسبحون فرمایا کلن فی فلک نو ادھرو پڑھئے پھر بھی کلن فی فلک بندے ادھرو پڑھئے پھر بھی کلن فی فلک بندے فرمایا قرآن دا اجاز ویخ کوئی آیت ویچ ستارے دی سیدھی چال دا بھی ذکر ہے تے الٹی چال دا بھی ذکر ہے کیونکہ کلن فی کتاب مبین سارا کچھ قرآن ہے قرآن مجید اندر اللہ کریم نے عورتاں دی شان بڑی بیان فرمائی مگر قرآن مجید اندر کسی عورت دا اللہ نے نام نہیں لیا مگر کائنات اندر ایک عورت ایسی ہے کہ رب نے قرآن چودہ نام لے کے ذکر فرمایا وہ عورت کون ہے قرآن مجید اللہ نے فرمایا وہ مریم ابنت عمران اللتی وہ عمران دی بیٹی تے عیسیٰ علیہ السلام دی ماں حضرت مریم بطول علیہ السلام ہے قرآن مجید اندر ایک عورت دا نام آیا وہ دا نام حضرت بی بی مریم بطول علیہ السلام انجی نبی کریم علیہ السلام دے 1,40,000 یا جتنے بھی صحابہ کی بار میں قرآن مجید اندر اللہ نے صحابہ دی شانہ تے بیان فرمائیاں مگر کسی صحابی دا نام قرآن چ نہیں آیا مگر ایک صحابی ایسے نہیں کہ اللہ نے قرآن چونہ دا نام لے کے ذکر فرمائے اس صحابی کون نے فرمایا فلما قضا زید نبی کریم علیہ السلام دے منہ بولے بیٹے حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ انہاں دا قرآن چ اللہ نے نام لے کے ذکر فرمایا یار جدا نام قرآن چ جائے او دی کیا شان ہے ایک عورت دا نام قرآن چ ایک صحابی دا نام قرآن چ انجی اللہ نے 12 مہینے پیدا فرمائے 12 دی اللہ نے شان قرآن چ بیان کی تھی نام نہیں لیا پر ایک مہینہ ایسا ہے کہ رب نے او دا نام لے کے قرآن چ ذکر فرمایا
او مہینہ کون ہے؟ فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، فرمایا اے رمضان دا مہینہ ہے کہ جدے وچ اسا قرآن نازل فرمایا۔ تو نوجوانوں ایک عورت دا نام قرآن چے، ایک صحابی دا نام قرآن چے، تے ایک مہینے دا نام قرآن چے۔ اللہ نے اس مہینے دا تعارف کی کرایا، پڑھئے قرآن۔ اللہ نے رشا فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، پروردگار نے ارشاد فرمایا اے رمضان دا مہینہ ہے، انزل فیہ القرآن، فرمایا اے دے وچ قرآن نازل فرمایا۔ نوجوانوں ایک عورت دا نام قرآن چے، ایک صحابی دا نام قرآن چے، ایک مہینے دا نام قرآن چے۔ اللہ نے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، پتہ لگیا قرآن وچ رمضان آیا ہے، رمضان وچ قرآن آیا۔ ایدہ مطلب ہے قرآن تے رمضان آپس وچ بڑا ایک دوجے نہ تعلق دے رشتہ ہے۔ قرآن نے کسے مہینے دا نام نہیں لیا، ایک مہینے دا نام قرآن چھے۔ ایدہ مطلب ہے رمضان وچ قرآن ہے تے قرآن وچ رمضان ہے، انہاں دونوں نے ایک دوجے نہ بڑا رشتہ ہے۔ اس واسطے نبی کریم علیہ السلام جبریل امین علیہ السلام نے ہر رمضان شریف وچ قرآن دا دور کر دے سن، یعنی کہ اے حافظ ایک دوجے نے رمضان شریف چ قرآن سنا دینے تاکہ قرآن مجید دی منزل پکی ہو جائے، رات تراویح چ سنا سکیے۔ میرے کملی والے آقا علیہ السلام جبریل نو قرآن سنا دے سن تے جبریل محمد نو قرآن سنا دے سن۔ جدو آخری عمر دا سال آیا اس نبی کریم علیہ السلام نے اس رمضان شریف وچ 2 مرتبہ جبریل نو قرآن سنایا، نالے دس دیتا کہ اے محمد عربی دا آخری رمضان شریف ہے۔ میری ملت دے نوجوانوں، اللہ کریم نے حضرت یعقوب علیہ السلام نو 12 پتر عطا کیتے، 12 پتر عطا فرمائے۔ انہاں 12 پتراں چوں جڑا لاڈلا سی نا او یوسف سی۔ یوسف محدث ابن جوزی رحمت اللہ علیہ فرماتے ہیں انہوں نے 12 پترہ چو یوسف لاڈلا سی۔ انجی رب نے 12 مہینے پیدا کیتے تھے بچو لاڈلا رب نے رمضان شریف رکھے آئے، یہ لاڈلا مہینہ ہے۔ جدو اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام مصر دے تخت تے بیٹھے نا، 40 سال بعد باپ تے پتر دی ملاقات ہوئی۔ باپ نے پتر نے جدو مصر دے تخت تے بیٹھا بیکھیا، 40 سال دی ملاقات دے بعد فرمایا جا یوسف پترہ آج تیری میری ملاقات ہے، آج تیرے صدقے میں نہ 11 پتران دے گناہ معاف کیتے۔ محدث ابن جوزی فرماتے ہیں انجی قیامت نو رب نے فرمانا او ایک رمضان جا تیرے صدقے میں 11 مہینے دے گناہ معاف کیتے۔ تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو روچہ بولو سبحان اللہ۔ میری ملت دے نوجوانوں، رمضان شریف ایسا ماہ مکرم ہے۔ کون ہے اندبالی صلی اللہ علیہ وسلم میں ممبر رسول تے بیٹھ گئے تے ختم نبوت تے ممبر تے بیٹھ کے میرے نبی نے حضرت سلمان فارسی فرما دے، میرے نبی نے ارشاد فرمایا صحابہ تو انہوں پتہ تو ہڈ کل کیڑا مہینہ آ رہے، عرض کی تھی یا رسول اللہ کیڑا؟ نبی کریم نے فرمایا تو ہڈ کل اللہ کا مہمان مہینہ رمضان شریف آ رہے۔ حضور علیہ السلام نے فرمایا صحابہ ادیاں راتاں دے وچ ایک رات ایسی ہے جڑی 1000 مہینے تو زیادہ افضل رات آ رہی ہے۔ فرمایا ایدے نفلہ دا ثواب سنت دے برابر تے سنت دا ثواب فرض دے برابر تے فرض دا ثواب رب 70 گنا زیادہ فرما دیندہ ہے۔ ایڈا مطلب ہے کہ نبی کریم نے رمضان شریف دے آمد تو پہلے صحابہ نو رمضان دی تیاری کرائی۔ آج جڑے میرے نوجوان آج محفل کروان والے میں انہوں نے مبارک بات پیش کرنا کہ انہاں رمضان شریف دے آمد تو پہلے مینوں تے توہانوں اوہی نبی پاک دی سنت ادا کیتی ہے کہ رمضان شریف دے آمد تو پہلے انہاں رمضان شریف دی تیاری دا پروگرام رکھ لے کہ آؤ رمضان شریف دی تیاری کریے۔ آج تو روزہ دی نیت کر لو کہ اس سال میں انشاءاللہ سارے روزے رکھنے نے، سارے روزے رکھنے نے، نیت کر لو روزہ کیے۔ پڑھا قرآن بے مرشدہ چپ روے جدہ مرشد مولا علی ہے او بندہ بولے سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام
كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون پروردگار نے ارشاد فرمایا ایمان والو میں تواڈے تے روزے فرض کر دیتے ہیں کہ میں تواڈے تو پہلے آتے میں روزے فرض کیتے ہیں عرض کیتی اللہ روزے فرض کرن دی وجہ کی ہے فرمایا لعلکم تتقون فرمایا تاکہ تسی متقی ہو جاؤ متقی بن جاؤ تے جے متقی بنیے تے پھر فرمایا ان اولیاءہ الا المتقون فرمایا او متقی نے جڑے رب دے ولی نے جڑے اللہ دے ولی نے او متقی نے تے جڑے متقی نے اوہی تے اللہ دے ولی نے آ جڑے روزے بن آ رہے نا اے دا مطلب ہے تقوی واسطے آ رہے نے اللہ چاہندا ہے کہ اے ایمان والا تو صرف مومن ہی نہ ہوویں تو مسلمان بھی ہوویں مومن بھی ہوویں متقی بھی ہوویں تے ولی بھی ہوویں روزے آرے ولی بنان واسطے حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ پاک پتن دا دولا آپ ارشاد فرما دینے کہ معرفت دیاں ادیاں منزلاں باقی عبادتاں نہ تے ہو دیاں نے تے معرفت دیاں ادیاں منزلاں صرف روزے نہ تے ہو دیاں نے ان پڑھے لکھے نوجوان بیٹھو رمضان شریف دا اللہ نے جیڑا لب لباب دسیا او کی لعلکم تتقون فرمایا روزہ رکھ تو متقی بن جائے متقی کیے تقوی کیے 90 سال دے بابے بھی روزہ رکھنا ہے تے 6 سال دے بچے بھی روزہ رکھنا ہے ہون تے چلو سردیاں دے روزے گرمیاں دی دوپہر بھی ہوئے تے کسے بچے نو رمضان شریف دے مہینے 3 بجے دوپہر وقت جدو سپہر ہوئے تے 3 بجے کمرے چلے جو تے انہوں آکھو بیٹا اے فروٹ بھی پیا یہ شربت بھی بٹھا رکھے ٹھنڈا شربت ہے تینوں پیاس بھی لگی ہے تے بھوک بھی لگی ہے تھوڑا جا شربت پی لے تھوڑا شربت پی لے تھوڑا کھانا کھا لے تے بچہ پتہ کی کہے گا یہ میرا روزہ ہے 6 سال دا بچہ بھی کہے گا میرا روزہ ہے تے کسے بابے 90 سال دے نو بھی لاجو انہوں بھی کہو کہ بابا جی کھانا کھا لو پانی پی لو شربت پی لو تو بابا جی کہیں گے نہیں بیٹا میرا روزہ ہے بچہ بھی کہہ رہے میرا روزہ ہے تے بابا بھی کی کہہ رہے میرا روزہ ہے انہوں کہو کوئی نہیں ویکھدا کھا لے تے بچہ پتہ کی کہے گا کوئی نہیں ویکھدا پر میرا اللہ پہ ویکھدا ہے جیڑا تسی سارا دن کھاندے پیندے ہو پر روزے چ نہیں کھاندے کیوں کوئی نہیں ویکھدا اللہ ویکھدا ہے آئیو اصل گل کے رب تینوں سمجھانا چاہ رہا بندیا 11 مہینے تینوں سبق یاد رہے کہ میں گناہ نہیں کرنا کوئی نہیں ویکھدا میرا اللہ تے پیا ویکھدا ہے انہوں تقوی کہہ دیتے انہوں تقوی کہہ دیتے رمضان دا روزہ سکھانا رہے لعلکم تتقون کہ بندے نو یاد رہے کہ میرا اللہ پیا ویکھدا ہے او ہر دم پیا ویکھدا ہے اللہ دے نبی یوسف علیہ السلام نے جدو زلیخا 7ویں کوٹھڑی چ لے گئی نا 7 تالے 7 کمرے 7 دروازے 7 تالے 7ویں کوٹھڑی چ یوسف تے زلیخا ٹر گئے تے زلیخا نے اس طرح کر کے دوپٹہ اتار کے سٹیا تے سامنے ایک بت سی اس بت دے چہرے تے جا کے دوپٹہ گریا حضرت یوسف علیہ السلام فرمان لگے زلیخا یہ بت دے چہرے تے دوپٹہ کیوں دیتا ہی کہنے لگی یہ میرا معبود ہے میں دی عبادت کر رہی ہوں میں دے چہرے تے دوپٹہ دیتا ہے کہ میں گناہ کر لگی ہوں میرا رب میں نو گناہ کردہ ویکھے نا حضرت یعقوب حضرت یوسف تڑپ کے فرمان لگے زلیخا تیرا رب نہیں پیا ویکھدا پر میرا رب پیا ویکھدا ہے میرا رب پیا ویکھدا ہے جیڑا عقیدہ نا کہ میرا رب پیا ویکھدا ہے اے عقیدہ تینوں روزہ دیون واسطے آ رہا ہے کہ انسان روزے دی حالت نہ کھاندا ہے نہ پیندا کہ میرا رب ویکھدا ہے انہوں تقوی کیا جاندا ہے انہوں پرہیزگاری کیا جاندا ہے پرہیز حکیم کول جاؤ نا ڈاکٹر کول جاؤ نا شوگر دا مریض جاوے تے ڈاکٹر انہوں کہندا ہے کہ دوائی تے لے جا پر مٹھے دا پرہیز کرنا ہے
بلڈ پریشر دا مریض چلا جائے تو ڈاکٹر کہتا ہے دوائی لے جا پر نمک دا پرہیز کرنا ہے، تے جے شوگر والا دوائی کھاوے پر مٹھے دا پرہیز نہ کرے تے آرام نہیں ہونا۔ بلڈ پریشر والا جے دوائی کھائی جاوے تے نمک دا پرہیز نہ کرے آرام پھر بھی نہیں ہونا۔ جڑیاں نیکیاں نے نا اے تے دوائی ہے نا، پر او جڑا گناہاں تو بچنا ہے نا وہ تیرا پرہیز ہے۔ یہ تو گناہاں تو نہیں بچیا نا، یہ دا مطلب ہے تو پرہیز نہیں کیتا۔ نیکیاں کیتیاں تے دوائی تے کھا لئی پر پرہیز نہیں کیتا۔ یہ پرہیز نہ کریے آرام نہیں ملدا۔ نیکیاں کر کے متقی نہیں بندا، گناہاں تو پرہیز کر کے متقی بندا ہے۔ جیڑا گناہاں دا پرہیز کر جائے او متقی تے پرہیزگار بن دے، انہوں تقوی والا کیا جا دے۔ تے قرآن چ رب نے فرمایا ان للمتقین مفازا، اللہ نے قرآن چ فرما دیتا کہ او جڑے متقین ہیں نا اصل وچ جنتی ہو نے، او جڑے متقین ہیں نا اصل وچ ولی ہو نے۔ ہن اونچا بولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ تسا رمضان شریف وچ روزے تے میں تے تسا بھی رکھنے، اس قابل تے نہیں آ کہ اپنے روزے تے عبادت رب نو پیش کر سکیے، پر آکھیاں اے ساڈیاں بھکھاں قبول فرما، اے ساڈیاں پیاساں نو قبول فرما۔ ایک اللہ دے ولی سن حضرت خواجہ عثمان خیر پوری رحمت اللہ علیہ، انہاں دی کریانے دی دکان سی، لوگاں نے آنا تے انہاں نو کھوٹے پیسے دے کے نا، کھوٹے سکے دے کے تے سودا خرید کے لے جانا۔ کھوٹے سکے اے نوٹ پرانا ہو جائے نا، نوٹ پرانا ہو جائے، کدھرے پیٹرول پمپ تو پیٹرول ڈلوائیے تے پیسے دئیے کہ او وچوں نوٹ کٹ کے کہندے نے حضرت صاحب چینج کر دیو، کیوں اے پرانا ہے اصلی ہے بھی ٹھیک، حکومت دی مہر بھی لگی ہے، پر کی ہو گیا پرانا ہو گیا۔ پرانے زمانے چ جڑا سکہ پرانا ہو جاندا سی نا گھس جاندا سی، اونوں کھوٹا سکہ کہندے سن۔ انہوں نے لوگ کھوٹے سکے دے کے نا تے سودا خرید کے لے جاندے سے۔ کسی ایک دن آکھیا بابا جی تہاڈی نظر کمزور ہے، آکھیا نہیں، آکھیا لوگ تو انہوں کھوٹے سکے دے کے تے سودا خرید کے لے جاندے نے، فرمایا مینوں پتہ ہے۔ تے آکھیا بابا جی کھوٹے سکے دے بدلے سودے کیوں ویچی جاندے ہو؟ آپ نے فرمایا میں لوگاں دے کھوٹے سکے اس واسطے قبول کر لینا کہ قیامت نو رب نو آکھاں گا میں ساری زندگی تیرے بندیاں دے کھوٹے سکے قبول کیتے نے، اج تو ہی میرے کھوٹے عمال قبول فرما رہے، اج تو ہی میرے کھوٹے عمال قبول کر لے۔ رمضان شریف چاہی رات نو دعا کرنی ہے، اس قابل تے نہیں کہ تیری بارگاہ چ پیش کراں، پر میرے کھوٹے روزے قبول فرما، اے ساڈے ٹوٹے پھٹے سجدے قبول فرما، تینوں تیرے محبوب دے روزیاں دا واسطہ ساڈے ٹوٹے پھٹے قبول فرما لے، ساڈے کھوٹے سکے ہی قبول فرما لے۔ نالے عرضاں کرنیاں نے رحمت دا اے دریا الہی ہر دم بگدا تیرا جے ایک قطرہ بخشے میں نو کم بن جاندئی میرا اے جے ایک قطرہ بخشے میں نو کم بن جاندئی میرا اے رحمت دامی پا خدایا باغ سکا کر ہریا اے بوٹا ہویا سے امید میری داؤں کر دے میں بھرے آؤں اے بوٹا ہویا سے امید میری داؤں کر دے میں بھرے آؤں۔ حضرت شیخ شبلی رحمت اللہ علیہ فرماتے ہیں میں حج کرن جا رہا
رستے شیخ شبلی فرماتے نے میں حج کر جا رہا تھے، راہ وچ ڈاکوؤں نے قافلہ لٹ لیا، وہ ڈاکو سارا سامان لٹ کے جدو ٹورن لگے تے سامان دے وچ جڑا کھان پین والا سامان سی نا ان چور تے ڈاکو کھان لگ پے۔ ایک نے پلیٹ بھر کے نا کھانے دی تھی اپنے سردار نو دیتا، استاد جی کھانا کھا لو، تو ڈاکوان دا سردار کہنے لگا نہیں میرا روزہ ہے، میرا روزہ ہے۔ حضرت شیخ شبلی فرماتے ہیں میرے کرنا چاہواز پئی تو میں قریب گیا، میں انہوں جا کے آکھیا نالے ڈاکے مارنا ہے نالے روزہ رکھے۔ وہ کہنے لگا بابا جی ڈاکے مارنا تو میرا پیشہ ہے، پر روزہ میں اپنے رب نہ صلح کرن لی رکھے، روزہ میں اپنے رب نہ صلح کرن لی رکھے۔ آپ فرماتے ہیں جدو میں بیت اللہ شریف وچ گیا تے میں ویکھیا ڈاکوؤں دا سردار کعبے دا طواف کرے تے نالے پیا روے۔ قریب جا کے پہچان کے فرمان لگے تو اوہ ڈاکوؤں دا سردار نہیں؟ کہنے لگا جی۔ فرمایا نالے ڈاکے مارنا ہے، نالے روزہ رکھے، نالے حج کرنا ہے، نالے رونا ہے، کوئی گل سمجھ نہیں آئی۔ کہنے لگا بابا میں تینوں آکھیا سی نا میں روزہ رب نہ صلح کرن لئی رکھا ہے۔ فرمایا جی۔ کہنے لگا میرے روزے نے میری رب نہ صلح کرا دیتی ہے۔ سبحان اللہ۔ اے روزے آ رہے نے تیری تے رب دی صلح کرا، صلح کر لئی رب نال، اپنے روزے رب نو منا لیا جے، اے روزے رکھ کے اپنے رب نال صلح کر لیا جے۔ میری ملت دے نوجوانوں، اے جدو شام نو بندہ روزہ رکھ کے تے بھوک تے پیاس نہ جدو او دے پیٹ وچ گرمی پیدا ہوندی ہے نا، جدو زبان تے ہونٹ خشک ہو جاندے نے، اس ویلے انسان نو بھوک دا احساس ہوندا ہے۔ جتنے مرضی چھوٹے دن ہومن، سردیاں دے دن ہومن، مگر پھر بھی بھوک بھی لگ دی ہے تے پیاس بھی۔ روزہ اپنے اندر ایک گرمی رکھ دے، جدو میدے چ گرمی پیدا ہوندی ہے تے انسان نو بھوک لگ دی، پھر بھوک دا احساس ہوندا ہے۔ اس ویلے بندے نو پھر یہ لگدا ہے کہ او جڑا غریب دا بچہ رات بھوکی گزاردا ہے، انہوں بھوک وچ کی محسوس ہوندا ہے؟ وہ جڑا تینوں بھوک چ غریب دا احساس ہویا نا، آئی روزے دی اصل آ چاندہ تیرا رب کہ ایک مہینہ رب فرماندہ ساری زندگی میرے حلال رزق میرے حکم تے کھان والیا۔ اللہ فرماندہ ایک مہینہ حلال بھی چھڑ دے، 11 مہینے تے حرام ہی چھڑنا ہے نا۔ اللہ فرماندہ حلال بھی میرے آنکھ ایک مہینہ چھوڑ، کہ انہاں غریباں دا احساس کر جنہاں نو 2 ٹائم کھانوں نہیں ملدا، 1 ٹائم کھانوں نہیں ملدا۔ اللہ چاہتا امیر بھی روزہ رکھے، غریب بھی روزہ رکھے۔ اللہ چاہتا غریباں دا بھرم رہ جائے، امیر نو بھی پتہ لگے جدو بھوک لگے تو غریب نو کی ہوندا ہے۔ اس ویلے امیر نو احساس ہوئے تو صرف روزہ ہی نہیں رکھنا، اسے غریب دا احساس بھی کرنا ہے۔ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرما دیا جدو رمضان شریف دا مہینہ آندا سی نا تے سخی تے کملی والے اونجی بڑے سن، پر جدو رمضان آندا سی نا میرے نبی انج سخاوت کر دے سن جویں موسلا دھار بارش ہوندی ہے۔ سبحان اللہ۔ جنوں ساڈے پنجابی چ بابے کہندے نے چڑی لگی ہے، چڑی لگی ہے۔ اما عائشہ فرما دیا نے حضور انج سخاوت رمضان چ کردے سن جویں چڑی لگی ہے، تے اے چڑی لگی ہوئے تے بارش وسدی ہوئے، او اپنا بگانا نہیں ویکھدی، اونچا نیواں نہیں ویکھدی، کالا گورا نہیں ویکھدی۔ نبی پاک بھی جدو رمضان ہوندا سی نا تے انج سخاوت کردے سن، نہ اپنا ویکھدے، نہ بگانا، نہ اونچا، نہ نیواں، نہ کالا، نہ گورا، وسدی بارش وانگو میرا نبی سخاوت کردا۔ بس اے رمضان شریف آ رہے جنہوں نے اللہ نے توفیق دیتی ہے، تو سا رمضان شریف یقیناً پورے مہینے دا سودا خرید کے اپنے گھر رکھنا ہے کہ تاکہ افطاری تے سحری وچ مینوں بازار نہ جانا پوے، روزہ رکھ کے مینوں بازار نہ جانا پوے، پورے مہینے دا سامان خرید کے گھر رکھنا ہے نا۔ جس دن دکان تو اپنے لیے لین جائے گا نا، جب رب توفیق دیتی ہے تے اپنے نال اونا کوئی کسی غریب دا بھی لے لے، ایک غریب دا بھی ضرور لے لے جتنی توفیق ہو گئے۔ تیرے بچہ روزہ کر رکھنا ہے تے غریب دے بچہ بھی روزہ رکھنا ہے، کسے بیوہ عورت دے بچے نے بھی روزہ رکھنا ہے، کسے مسکین نے بھی روزہ رکھنا ہے۔ اپنی سحری نال او دی سحری دا تے اپنی افطاری نال او دی افطاری دا خیال کرے ہو۔ جس دن سودے خریدن جاؤ
اس دن کسی نو تھوڑا جہا عطا کریو تو تسی انہوں پوچھو کہ آسی صاحب میں نو کی ملے گا؟ او میں تو آسان کر کے عرض کر دے ماں اللہ دے نبی حضرت موسیٰ جا رہے تھے، ایک بندہ ملیا، کہنے لگا کتھے چلے ہو؟ فرمایا وَكَلَّمَ اللَّهُ موسیٰ تَكْلِیمًا، فرمایا میں رب نہ گلہ کرن چلیا۔ انہیں آکھا نبی اللہ پھر ایک گل میری بھی کرے آجے، آکھا دسو۔ انہیں عرض کی تھی حضور میں جدوں دا پیدا ہویا نا میں زندگی چ ایک بار بھی کدے پیٹ بھر کے کھانا نہیں کھادا، میں نے پتہ ہی نہیں کہ پورا پیٹ بھریے تے لذت کیسے مل دی ہے، اتنا غریب ہاں۔ فرما کی کہنا چاہنا؟ انہیں عرض کی تھی جدو اللہ دی کل جاؤ تے اللہ نو آکھیا جے کہ یا اللہ وہ بندہ کہندا ہے کہ میرے مقدر چ جنہ رزق لکھیا ہے نا وہ سارا مینوں کٹھا ہی دے دے، میں ایک بار تے پیٹ بھر کے کھانا کھا لواں، میں وہ لذت تے لواں کہ پیٹ بھر کے ہوندا کی ہے۔ آپ نے فرمایا ٹھیک ہے میں تیری عرض کراں گا۔ اللہ دے نبی موسیٰ کلیم کو ہے تو تے کہ اللہ نے جا کے عرض کی تھی وہ بندہ کہتا ہے میرا سارا رزق مینوں کٹھا ہی دے دیو، اللہ نے کٹھا ہی دے دیتا۔ چند دن بعد حضرت موسیٰ دے گھر دے قریب تو گزرے تھے، دے گھر لنگر خانہ کھولا، لوگ آ رہے کھا رہے جا رہے، آ رہے کھا رہے جا رہے، آ رہے کھا رہے جا رہے۔ موسیٰ کلیم بڑے حیران کہ انہوں تے اپنے جو گنے سے ملدا، یہ لوکاں نو پیا بندا ہے۔ اللہ دے نبی نے کوئی دور پہ آکے عرض کی تھی یا اللہ انہوں اپنے کھان جو گانی سے ملتا دنیا نو پیا بانڈ دے۔ اللہ نے رضا فرمایا موسیٰ جدو تساں عرض کر دیتی موتی ساری زندگی داری دکھونوں کٹھائی دے دیتا انہیں سارا میری راہ چ بانڈ دیتا، نانو 10 گنا کر کے زیادہ دیتا، انہیں او بھی میری راہ چ بانڈ دیتا، انہوں میں 10 گنا کر کے اور زیادہ دیتا، انہیں او بھی میری راہ چ بانڈ دیتا۔ ان معاملہ انج بن گیا ہے او قرضہ چڑھی جاندہ میں لئی جانا، او چڑھی جاندہ میں قرضہ چاڑی جاندہ تے میں لائی جانا۔ من ذا الذی یقرض اللہ قرضا حسنا، اللہ فرماندا کون ہے جڑا مینوں قرضے دے وے؟ رب نو قرضے دے آجے۔ اس رمضان شریف کسے ماڑے دا بھلا کر کے رب نو قرضے دے ویں، دیکھی پھر رب 10 گنا کر کے ہو سکتا تینوں 70 گنا کر کے واپس کر دے وے۔ حضرت رابعہ بصری دا دروازہ کھڑ گیا، توجہ ہے؟ دروازہ کھڑ گیا، نوکرانی نو بھیجا بار ویکھ کے انہیں آکھیا حضور ایک منگتا آیا، کی منگدا ہے؟ روٹی۔ تے فرمایا دے دے۔ نوکرانی کہنے لگی حضور گھر مہمان بھی آئے نے تے ایک کوئی روٹی ہے۔ آکھیا کی کریے؟ آکھیا فیصلہ تسا کرنا ہے، گھر چ 2 روٹیاں نے، مہمان نو دینی ہے کہ منگتے نو دینی ہے؟ حضرت رابعہ بصری سوچے نہیں، فرما لگیاں منگتے نو دے دو، گر مہمان بھی روٹیاں 2 نے، منگتے نو دے دو، منگتے نو دے دیتی۔ تھوڑی دیر بعد دروازہ کھڑ گیا، فرمایا ویکھو کون؟ نوکرانی باہر گئی تھال لے کے آئی، اوپر کپڑے، فرمایا کی کہنے لگی او ہمسایاں دی نوکرانی آئی ہے، انہاں آکھیا اساں نیاز تقسیم کیتی ہے تہاڈا حصہ بھی بھیجے۔ فرمایا ویکھو ادھے وچ کی؟ انہیں آکھیا سالن، روٹیاں، حلوہ وغیرہ سارا کچھ ہے۔ آپ نے اس طرح کر کے روٹیاں ویکھیاں تے روٹیاں گننیاں شروع کر دیتیاں، گن کے فرما دیاں ساڈیاں نہیں کسی ہور دے گھر بھیجی آن گیا، واپس بھیج دیو۔ نوکرانی جا کے واپس کر رہی، انہیں آکھیا تساں ساڈے گھر نہیں کسی ہور دے بھیجی آن گیا، انہیں آکھیا نہیں نہیں تواڈے گھر ہی بھیجیاں نے۔ انہوں نے نا دوبارہ بھیجیا، آپ نے پھر روٹیاں گنیاں تے آکھیا ساڈیاں ہی نے۔ نوکرانی عرض کی تھی پہلے واپس کر دیتی ہیں پھر رکھ لیں گا۔ فرما دیا نے پہلے جب روٹی آئی ہیں تو میں گنیا تو 18 سن، میں واپس بھیجیا کہ ساڑیاں نہیں، انہاں 2 روٹیاں ہور رکھ کے بھیجیا کہ شاید تھوڑیاں 20 ہو گئیاں۔ فرما دیا میں رب دی بارگاہ چ 2 دیتیاں سن، اللہ فرماندا ایک دے میں 10 دے وانگا، فرمایا میریاں 20 بندیاں سن، میریاں 20 بندیاں سن۔ من ذا الذی یقرض اللہ قرضا حسنا۔ اس رمضان شریف وچ سودے رب نال کریو، سودے رب نال کریو، کہ جڑا رب نال سودے کرے نا انہوں رب گھاٹے نہیں پہن دیندا، جدا پارٹنر رب ہوئے انہوں کو گھاٹا پہ سکتا، جدا کاروبار چ پارٹنر رب ہوئے۔ اور یاد رکھو میری ملت دے نوجوانوں، سخاوت دا تعلق دولت نال نہیں، سخاوت دا تعلق دل نالے، نیت نالے۔
اے تساں ویکھیا بڑے بڑے امیر کسی نو 10 روپے نہیں دیندے، اتنے بخیل ہوندے نے۔ حضرت امام احمد بن حنبل فرماندے نے مینوں پتہ لگا کہ فلاں پہاڑ تے ایک بابا رہندا ہے، اودے کول ایک نبی پاک دی حدیث پاک ہے جڑی کسے کول نہیں۔ سبحان اللہ۔ انہیں حدیث پاک کسے محدث کول سنی۔ آپ فرماندے نے میں حدیث پاک سنن واسطے پہاڑا چ گیا تے میں او بابے نو ویکھیا تے او بابے دے کول ایک کتا بیٹھا تے بابا جی کتے نو روٹی کھوا رہے، قریب بیٹھ کے فرمان لگے بابا جی کتے نو روٹی کیوں کھلا رہے ہو؟ بابا جی فرمان لگے کہ جس علاقے چ میں رہنا ایتھے کتے نہیں ہوندے، سردی بڑی ہے ایتھے کتے نہیں ہوندے، یہ کتا کدھروں دور ہی آیا ہے۔ یہ میرے کول آ کے بہ گیا، یقیناً انہوں بھوک لگی سی، میرے کو روٹی سے میں انہوں کھلا رہا، کیونکہ میں نبی پاک دی حدیث پاک سنی ہے، حضور نے فرمایا جڑا کسے دی خواہش تمنا تے ضرورت نو دنیا تے پورا کرے، رب قیامت نو اس بندے دی ضرورت پوری کرے گا۔ امام احمد بن حنبل اٹھ کے ٹر پہ، او بابا جی آواز دے کے فرمان لگے او مڈیا آیا کدھر سے؟ آکھیا سنیا سی تواڈے کول حضور دی حدیث پاک ہے تے او سنن آیا سا، تے فرمایا سنتے جا، مڑ کے فرمان لگے جڑی سن لئیے نا یہ کافی ہے، کہ جڑا دنیا تے کسی دی ضرورت پوری کرے قیامت نو رب دی ضرورت پوری کر دے گا۔ میری ملت حضرت امام حسن مجتبی مولا علی دے بڑے پتر گلی چ جا رہے تھے، ویکھیا ایک حبشی غلام گلی چ چوک چ نا تھڑے تے بیٹھا ہے تے اودے کول ایک کتا بیٹھا ہے، وہ حبشی غلام کی کردا ہے ایک لقمہ اپنے منہ چ ڈالدا ہے تے ایک کتے دے منہ چ پہ ڈالدا ہے، ایک اپنے منہ چ ایک کتے دے منہ چ ڈالدا ہے۔ امام حسن دے قریب بیٹھ کے فرمایا کی پیا کرنا؟ انہیں عرض کیتی حضور میں روٹی پیا کھاندا سا، کتا آ کے بیٹھ گیا ہے تے مینوں لگے نو بھوک لگی تے میں اے دے منہ چ بھی لقمے ڈال رہا۔ امام حسن نے فرمایا ایتھے ہی بیٹھ، میرے آؤں تک جائی نہ۔ آپ گئے جا کے مدینے پوچھا کہ او تھڑا جڑا جدے تے حبشی بیٹھا ہے او پورا علاقہ تے زمین کی دی ہے؟ لوگا دسے حضرت عثمان غنی دے بیٹے دی زمین ہے۔ آپ دے گھر گئے، دروازہ کھڑکایا، باہر آئے تے فرمایا میں زمین خریدنا چاہنا۔ انہیں آکھیا سرکار ہے ہی تہاڈی؟ فرمایا نہیں میں پیسے نال خریدنی ہے۔ مل کیتا، پیسے دیتے، زمین دے کاغذات لے کے آئے تو حبشی اتھے ہی بیٹھا، انہوں کاغذات دے کے فرماندے نے سخی تے میں بھی بڑا پر تینوں جڑوں سخاوت کردہ ویکھیا نا، فرمایا میں علی دا پترہ بڑی راضی ہویا، محمد دا دوترہ، فرمایا جڑی زمین تے بیٹھا نا ارد گرد ساری زمین تیری، ساری زمین تیری، ایتے کھیتی باڑی کر، خود بھی کھا تے لوگاں نو بھی کھوا، کوئی ایتے کاروبار کر، کوٹھی بنا جو تیرا دل کر دے۔ آپ انہوں کاغذات دے کے چلے گئے، چند دن بعد آئے نا تے او حبشی غلام اسے تھڑے تے بیٹھا، آپ دے قریب بیٹھ کے فرمایا میں تینوں زمین دیکھ گیا سا، کھیتی باڑی کر، کوئی کارخانہ کھول، کوئی یہ تے کاروبار کر، کوئی کوٹھی چھوٹی بنا تے پھر اتھے بیٹھا ہے۔ وہ کہنے لگا سرکار تواڈے ٹکڑیاں تے پل کے زندگی گزاری ہے، وہ جڑیاں عادتاں تواڈیاں نا وہ میریاں بھی ہو گئی ہیں۔ فرمایا کیویں؟ کہنے لگا وہ جڑی زمین تساں مینوں دتی سی نا میں کسی اور نوں دے دتی۔ آئی سخاوت، آئی سخاوت، سخاوت دا تعلق دولت نال نہیں، سخاوت دا تعلق دل نالے۔ اجازت ہوئے تے میاں صاحب دے دربار تے لے چلا، سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں مالا والے اس سخی نہیں ہوندے، سخیاں مال نہیں ہوندے، ایتھے اوتھے دنیا جہانی، اس سخی کنگال نہیں ہوندے، بھئی ایتھے اوتھے دنیا جہانی، اس سخی کنگال نہیں ہوندے۔ رمضان شریف تے روزے دے متعلق میں تو جڑیاں گلاں سمجھ آئی انہاں دا لبے لباب ہے وے کہ رمضان شریف تے روزے دا پہلا مقصد ہے کہ بندہ تو تقوی اختیار کر جے، متقی ہو جے تے خیال رکھے کہ میرا اللہ پہ ویکھدا ہے۔
دوسرا رمضان شریف دا میں تو سبق کی سمجھایا کہ یاد رکھیو مڑی یاد رکھیو اس رمضان شریف جتنی ہو سکے اتنی زیادہ سخاوت کرے آج تو نیت کر لو. تیسری نیت کر لو کہ اے رمضان شریف دا روزہ تہاڈی تے رب دی صلح کرانا رہے. اے روزے رکھ کے اپنے رب نو راضی کر لو. نبی کریم نے فرمایا بدبخت انسان ہوئے جدی زندگی چ روزہ دا مہینہ آوے وہ پھر بھی اپنے رب نو راضی نہ کر سکے وہ بڑا ہی بدبخت ہے. حضور نے فرمایا بڑا بخیل تے کنجوس بندہ ہے جڑا رمضان شریف دے مہینے چ بھی رب نو راضی نہ کر سکے. جدو رحمت بارش دی طرح بسدی ہوئے پھر بھی وہ بارش وچ جا کے گلا نہ ہوئے گلا ہی نہ ہوئے. آسان کر کے عرض کر دیواں گلی چیز نو اگ سارے بولو گلی چیز نو اگ نہیں لگ دی. اے ساڑے تو پہلے جڑا زمانہ سی تے مائیاں بابے ساڑے لالٹین بال دے سن تے او وچ تیل ڈال دے سن تے بلدا سی. ہن تسی دور جدید دی گل کر لو موم بتی لے لو تے جے موم بتی دے دھاگے نو پانی نہ گلا کر دئی تے اگ نہیں لگ دی. اے دا مطلب ہے گلی چیز نو اگ نہیں لگ دی. بزرگ فرماندے نے جدو گل جو پکی ہو گئی کہ گلی چیز نو اگ نہیں لگ دی تے بندیا تو بھی کدرے اتھرو نال کدرے وضو نال گلا ہو کے جاویں تینوں بھی اگ نہ لگے. تو بھی گلا ہو کے جاویں نا تینوں اگ نہ لگے. فتقوا النار التی وقودها الناس والحجارہ. جی اس اگ کو بچنا چاہنے تے گلا ہو کے جاویں کدرے آنسواں دے نال کدرے توبہ دے نال کدرے وضو دے نال اپنے رب دی بارگاہ چ گلا ہو کے جائیں. یہ بارش رحمت دی وسنی ہے یہ نہیں بارش وسنی ہے اللہ نے سیل ہی لگا دینی ہے نیکیاں دی. اے ثواب دیاں سیلاں لگا دینی ہے رب نے. جڑا نفل پڑھے گا اللہ نو فرض دے برابر ثواب دے گا. جڑا فرض پڑھ لے گا رب نو 70 فرضاں دے برابر ثواب عطا کر دے گا. رب نے سیل لگا دینی ہے. میری ملت دے نوجوانوں میں رات بھی یہ گل سنا رہا سا کہ اللہ دے نبی حضرت یوسف نو جدو زلیخا 7ویں کوٹھری چ لے گئی تے میں تانوں دسیا انہیں دوپٹہ اتاریا تے یوسف دے قریب آئی. زمانے دی سب تو خوبصورت عورت زمانے دا سب تو خوبصورت مرد وقت دی ملکہ دوپٹہ اتار کے 7 تالے لگا کے تے قریب آ کے کہنے لگی وغلقت الابواب وقالت حیت لک. تالے لگا کے تو قرآن نے رب نے رنگ چ نقشہ پیش کی تا فرمایا وقالت حیت لک. کہنے لگی یوسف جلدی کر. پھر اس یوسف دی پاکیزگی تو صدقے جاواں جنہیں اوتھے بھی آکھیا قال معاذ اللہ. فرمایا اللہ دی پناہ اللہ دی پناہ. پتہ لگیا نیک او نہیں ہوندا جڑا محفل وچ تے لوگاں دے سامنے نیک ہوے. نیک او ہوندا ہے جڑا تنہائی چ بھی نیک ہوے. میں تانوں سبقاً عرض کرن لگا میری ملت دے نوجوانوں اپنی تنہائیاں نو پاک کرو اپنی تنہائیاں پاک کرو. جاگنا نہیں سونا پاک کرو. اپنی نینداں پاک کر لو اپنی تنہائیاں پاک کر لو. میری ساری تقریر ایک پاسے تے میرا جملہ ایک پاسے. یاد رکھیو مڑ یاد رکھیو مڑ یاد رکھیو تنہائی دی نیکی انسان نو کمال تک پہنچا دیندی ہے. میں پھر گل کرن لگا داتا صاحب نے راوی دے کنارے ڈیرا لایا. بابے فرید نے دریائے ستلج دے کنارے پاک پتن ڈیرا لایا. چورا شریف دے بابے او پہاڑاں چ جا کے ڈیرے لائے. او یار موری شریف تے موڑا شریف والے پہاڑاں دی غاراں چ جا کے ڈیرے لگائے. یہ وکری گل ہے اج میلے لگ گئے پر جدو بابیاں ڈیرے لائے سن کسے دریا دے کنارے کسے پہاڑاں دی غاراں چ. نبی پاک غار دی پہاڑ چ کیوں جاندے سن عبادت کرن واسطے. ادا مطلب ہے تنہائی دی نیکی جڑی ہے نا او بندے نو کمال تک پہنچا دیندی ہے تے تنہائی دا گناہ بندے نو زوال تک پہنچا دیندا ہے. یاد رکھیو اپنی تنہائیاں نو پاک کرو. اللہ دے نبی دے کول جدو زلیخا تنہائی چاہی تے نبی نے کی آکھیا فرمایا قال معاذ اللہ اللہ دی پناہ. اللہ دے نبی دسیا جدو انج دا موقع آ جائے کہ گناہ تیرے قریب آ جائے اس ویلے اپنے آپ نو رب دی پناہ چ دے دے. آخ ربا میں تیرے سپرد کیتا اپنے آپ نو کہ جدی پناہ رب کرے اور جدی حفاظت رب کرے فاللہ خیر حافظ وہو ارحم الراحمین. جدی حفاظت رب کرے او دے قریب کی میں شیطان آ سکدے. زلیخا قریب آئی. ہن اگلا رنگ دیواں قرآن دا
تسی نہیں بولے نہیں تے میں پڑھ دینا سی میں نہیں پتا تواڈے لیے نہ لنگر پکایا کہ نہیں پکایا پر وہ پھر بھی نہیں بولتے تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہن جوگا ہو جاتا ہے تے جدی امی نے دس کے بھیجے کہ تو پلے کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا أَن رَّأَىٰ بُرْهَانَ رَبِّهِ پروردگار نے فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لے آؤ یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی لولا ان رآ برہان ربی کہ یوسف اپنے رب دی دلیل نہ بیکھ لیندے او دلیل کی ہے اللہ دے نبی دے قریب زلیخا آئی اللہ دے نبی نے گھبرا کے دیوار بل بیچے آؤ دیوار بیچ آپ دے ابا جان حضرت یعقوب نظری آئے انہوں نے دندہ دے نیچے انگلی دبائی ہے فرماتے نے پترہ توڑ جاؤ اللہ دا نبی ہے پتر بھی نبی دے گناہ نہ کری نبیاں جو نکل جائے گا پترہ دوڑ جاؤ اللہ دے نبی یوسف دی دوڑ لگے گئی تالے ٹوٹ دے جا رہے دروازے کھل دے جا رہے پتہ چلے سائیں جوندے ہون بچانے آئی جاندے پھر بولیا جے سائیں جوندے ہون تے بچان بھائی جدے سائیں جوندے ہون بچان آئی جاندے نے اللہ دے نبی آمین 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 محترم شریف والے اللہ دے نبی یعقوب آئے دیوار دے وچ نظری تے انہاں آکھیا دوڑ اے مسجد دے تواڈے 3 دروازے نے انہاں نوں تالا لگا کے کوئی آکھے دوڑو تے دروازے ول دوڑو گے پتہ تالا لگے پر جدوں سائیاں فرمانا دوڑ یعقوب نوں پتہ بھی سی 7 تالے لگے نے پر او دروازے والی دوڑے کیوں کدے غور کیتا جے جدو بچے نو کوئی ہوا چ اچھالے تے بچہ روندا ہے ماں اچھالے تے بچہ ہسدا ہے حالاں او بھی اچھال رہے ہے تے ماں بھی اچھال رہی ہے پر لوگاں والی بچہ روندا ہے ماں والی ہسدا ہے کیوں کیونکہ بچے نو ماں تے یقین ہوندا میری ماں مینوں ڈگن نہیں دینا اوئے بندیا تینوں اپنے رب تے انہاں کو تے یقین ہونا چاہیے میرے رب مینوں ڈگن نہیں دینا اپنے رب تے اتنا تے توکل ہو کہ میرے رب میں نو ڈگن نہیں دینا اپنے رب تے توکل کر اپنے سائیاں تے نک مان کر میرے سائیاں ڈگن نہیں دینا اللہ دے نبی یوسف علیہ السلام دوڑے دروازے کھل رہے تالے ٹوٹ دے جا رہے آخری دروازہ آیا تے زلیخا نے اس طرح پیچھو پکڑیا تے قمیض پھٹ گئی تے نالی تالا ٹوٹ گیا تے دروازہ 7واں بھی کھلیا تے باہر زلیخا دا شوہر عزیز مصر کھڑا انہیں ویکھیا کہ ایک کو کمرے جو یوسف تے زلیخا نہیں کرے انہیں شک دی نگاہ نال ویکھیا زلیخا نے یوسف والی اشارہ کر دیتا کہ انہیں میرے تے حملہ کیتا ہے سارا الزام جب یوسف تے لگا دیتا نا یوسف نے ویکھیا الزام میرے تے آ گیا آپ نے ویکھیا تے قریب ایک پنگھوڑا تے پنگھوڑے چ چند دن دا چھوٹا جا بچہ جھول لیا زلیخا نے یوسف والے اشارہ کیتا تے یوسف نے پنگوڑے والے اشارہ کر کے فرمایا او بچہ بولو میری گواہی دے او بچہ بول پہ تے بول کے کہنے لگا بادشاہ جے تے قمیض سامنے پھٹی ہے تے پھر زلیخا سچی ہے تے جے قمیض پچھو پھٹی ہے تے پھر یوسف سچا ہے جے سامنے پھٹی ہے تے دا مطلب ہے کہ زلیخا نے اپنے بچاؤ چ پھاڑی تے جے یوسف دی قمیض پچھو پھٹی ہے یہ دا مطلب ہے یوسف دوڑے ہے زلیخا پچھو پھڑیا ہے ایتھے ہوں میرے بابا جو تاجدار چورہ شریف ہے کو بڑا پیار دا نقطہ بیان کر دے سن آپ فرما دے سن جدو زلیخا نے پچھو اینج پھڑیا نا تو یوسف نے اینج ویکھ کیا کیا ہون انہیں میرا دامن پھڑیا ہی ہون چھٹن نہ دے ہون قیامت تک نال ہی نہیں پامی
انہیں لجپال پریت نو توڑ دے نہیں، جدی باں پھڑ دے چھوڑ دے نہیں۔ عزیز مصر نے دیکھا قمیض پچھو پھٹی، انہیں پھر بھی حضرت یوسف نے جیل بھیج دیتا، 12 سال آپ جیل چ رہے۔ یہ بکری گل ہے، پر جدو یوسف جیل چو نکل کے مصر دے تخت تے بیٹھے نا تے مصر چ قحط پہ گیا، 7 سال قحط پہ۔ پہلا سال آیا تے حضرت یوسف نے نا پہلے انتظام کر کے رکھا تے آپ نے گودام بنا کے تے گندم جمع کر لی۔ پہلا سال آیا تے لوگ گندم لینا آئے، آپ نے فرمایا ہاں بھائی اکھیا گندم دیو، فرمایا پیسے دیو۔ انہوں نے اپنے سونا چاندی جمع کرا دی تھے خزانے تے پورے سال دی گندم لے گئے۔ اگلے سال پھر آگئے، فرمایا قیمت دیو۔ انہوں نے کہا ساڑیاں زمینہ رکھ لو، گندم دے دو۔ پورے سال دی گندم دیتی، زمینہ رکھ لیا۔ اگلے سال پھر آگئے، فرمایا قیمت دیو۔ انہوں نے کہا ہے کچھ نہیں، فرمایا دیو گے تو کچھ دیو گا۔ انہوں نے کہا ساڑے مکان رکھ لو، سارے مصر دے مکان بھی رکھ لے۔ گندم پورے سال دیتی تھی، اگلے سال پھر آگے گندم دیو۔ فرمایا قیمت دیو۔ نہ کیا ہم تو کچھ بھی نہیں بچا، زیور بھی دیتی تھا، زمین بھی تے، گھر بھی دے دیتے۔ آکھیا کچھ دیو گے تو میں تو پھر ہی دیواں گا۔ اور نکے نکے بچے لے آئے، کہہ لگے ساڑے بچے نو اپنا غلام بنا لو، گندم دے دیو۔ آپ نے بچے غلام بنا لے، گندم دے دیتی۔ اتو آواز آئی سونیا انہاں تینوں غلام بنا کے بیچیا سی، جنہاں دیاں نسلاں تیریاں غلام نہ بنا دیواں، مینوں یوسف دا رب کون آکھے گا۔ اور رب بڑی غیرت والا ہے، اور رب بڑی غیرت والا ہے جڑا یاری مالک نہ لاوے۔ میری ملت دے نوجوانوں جدو 7واں سال آیا نا تے لوگ گندم لینا ہے تے ایک نوجوان آیا، انہیں آکھا جی میرے گھر دے 20 بندے نے، میں نے پورے سال دی گندم دیو۔ آپ نے 20 بندے دا دیتا، انہیں آکھا جی بندے تے 20 نے پر انہیں نہ ساڈا گزارا نہیں ہونا، اور دیو۔ فرمایا نہیں تیرا اتنا حصہ ہے، میں اتنا ہی دینا ہے۔ وہ نوجوان کہنے لگا پھر جیڑی میں تانوں گل سنانی ہے نا، وہ گل سن کے تساں نا میری مرضی دا دینا۔ فرمایا گل سنا۔ کہنے لگا یاد ہے جدو زلیخا تواڈے پیچھے دوڑی؟ فرمایا یاد ہے۔ انہیں قمیض پکڑی پٹ گئی، فرمایا یاد ہے۔ یاد جی اتھے ایک پنگوڑا؟ فرمایا یاد ہے۔ اودے چ ایک بچہ؟ فرمایا یاد ہے۔ انہیں تواڈی گواہی دیتی؟ فرمایا یاد ہے۔ کہنے لگا او بچہ میں ہی ہاں، او بچہ میں ہوں۔ یوسف علیہ السلام تڑپ گئے، تڑپ کے فرمایا خزانے دے بوئے کھول دیو۔ فرمایا جو دا دل کردہ لے جاؤ۔ تو میری پاکیزگی دی گواہی دیتی سی۔ وہ جدو لے کے ٹریا نا، اللہ فرمایا یوسف جڑا تیری پاکیزگی دی گواہیاں دے وے انہوں تو اپنی مرضی دا دینا ہے، پر جڑا میری پاکیزگی دی گواہیاں دے وے پھر میں انہوں اپنی مرضی دا دینا، پھر انہوں اپنی مرضی دا عطا کرنا ہوا۔ بس نوجوانوں آج میں تو آج سبق دے کے چلیا، اپنے رب نے یاری لگا لو، رسول کریم علیہ السلام دی غلامی اختیار کر لو، روزے رکھو، روزیاں دے اس مہینے دی ہونی۔ اچھا پھر ٹورنے میں پتر ہوں جانا چونڈے جے اتھے بھائی تے یاری لگا لو اپنے رب نال، رسول کریم دی اتباع اپنے سینے چ بسا لو۔ رب گورے چٹے بگے کالے میر غریب غلام آقا مقتدی امام نہیں ویکھدا، وہ ویکھدا بس میرے رنگ ماہی دا کنے کو چڑھا لیا ہے۔ انہوں چاہیے اپنے ماہی دا رنگ او پاویں کالا چڑھا لے، او پاویں بلال چڑھا لے، تے پاویں ابو بکر چڑھا لے، جیڑا بھی وہ ماہی دا رنگ چڑھا لے رب نو اوہی سونا پہ لگ دے۔ میاں صاحب فرماتے نے کچا رنگ للاری والا چڑھدا لیندا رہندا، پر عشق نبی دا رنگ محمد چڑھیا کدے نہیں لیندا۔ بس وہ رنگ چڑھا لو جڑا کدے نہیں لیندا۔ یہ بچہ کہہ رہے ہو شیر سنا دیو، کیڑا شیر کہہ رہے ہو؟ اچھا وہ نا شریف میں پڑھنا بھائی میراج شریف دے حوالے نال، تو اودے چ میں شیر پڑھنا ہونا۔ میرا خیال ہونا کہ آج اسراء دے تارے دس دے ہے یہ جی نہیں بھائی ہون ادھار میں نا اگے پہنچنا بیٹا، انہوں نے میں 12:30 بجے دا ٹائم دیتا سی تے 1:45 تھے ہو گئے۔ لو جی او پڑھ کے تے چلیے۔ الہی شکر تیرا پھر ماہ سیام آیا، الہی شکر